جدو دا مصطفیٰ دا در چھڑے انہاں ملہ تے پیران نے جدو دا مصطفیٰ دا در چھڑے کدے ایم پی دا دروازہ کھڑکایا کدے ایم این دا کھڑکایا کدے وزیر اعظم دا کھڑکایا کدے کتھے مولا کا مولا ڈب نہیں مرا اردو دعویٰ اردو غلامی دا دروازے ایم پی دے کھڑکانا پھرنا ہے اعلیٰ حضرت کی فرماندے نے کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا میرا دین پارا نا نہیں تو اعلیٰ حضرت بریلوی اگے بولے فرمایا جڑا مصطفیٰ دا در چھڑ کے جاندہ ہے ذلیل ہوندہ ہے پھر کے گلی گلی تباہ پھر کے گلی گلی تباہ ٹھوکریں سب کی کھائیں کیوں دل کو جو دے عقل خدا یا رسول اللہ پھر تیری گلی سے جائیں کیوں آقا تیرے ٹکڑوں پہ پلے آقا تیرے ٹکڑوں پہ پلے اچھی بولو آخری گل تقریر دا اختتام جڑے جڑے مصطفیٰ دے ٹکڑوں پہ پلے نے اچھی بولو آقا تیرے ٹکڑوں پہ پلے تسا نہیں پلے میں لگدا پہ ہے تسا کہ سردار تے ایم این دے میں ٹکڑوں تے پلے ہو میں مصطفیٰ دے ٹکڑوں تے پلے اللہ دی مہربانی ہے میں کسی جنگیردار تے لمبردار دے ٹکڑوں تے نہیں پلیا میں مصطفیٰ علیہ السلام دے در دے ٹکڑوں تے پلیا ماں اچھی بولو آقا تیرے ٹکڑوں پہ پلے انج نہیں چسانی چاہیے آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے آقا صدقہ تیرا میں کہا ملا مصطفیٰ دا دربار چھڑ کے دے کدے ایم پی تے ایم این دے دربار اتنے جا کے دروان دے دنستا ہے تے ایم پی ایم این سوتر آکڑ دا من دی ستا ہویا دے شامی لکھ لانا تے میں کہا مصطفیٰ دا دربار چھڑ بیٹھا ہے تے انجی دلیل ہونا ہی حجے بھی وقت ہے مصطفیٰ دے دربار تے جھک جا مصطفیٰ ایتھے بھی دینگے قبر چ بھی اینا دینگے جو مر کے قبر جائیں گا جو امام جلال الدین سیوطی گئے فرشتے نے پوچھا ما کنت تقول فی هذا الرجل مصطفیٰ دی ذات کے بارے کیا کھنا ہے تے میرے امام الانبیاء سرور صلی اللہ علیہ وسلم بولے سرکار نے فرمایا فرشتیو اے دے کو نہ پوچھو میں کون ہاں میرے کو پوچھو اے کون بولے مسلمانہ امام جلال الدین سیوطی او امام جنہوں 72 مرتبہ مصطفیٰ نے جا کے ہم نے سامنے دے عرض کرے ایسا مصطفیٰ دے ٹکڑیاں تے پلنا کسی حکومت تے انگریز دے ٹکڑیاں تے نہیں پلنا آقا تیرے ٹکڑوں پہ پلے بولو غیر کی ٹھوکر پہ نہ ڈال آقا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے آقا صدقہ تیرا ٹھیک ہے جاؤں گے ایک دو بار نا جو بھی کوئی پریشانی آ جاوے رب دی بار کے جھک جاوی مصطفیٰ نو وسیلہ بنا لوی میرے آقا علیہ السلام بنفس نفیس خود تشریف لے آنے